میرا مرشد چاہ میں نیواں، میرا مرشد چاہ ہاتھ اچھا دے سنگلا اس صدقے جوان نوچیوں کو جنانی میں نال نبائے میں نیواں میرا مرشد چاہ میں نیواں میرا مرشد چاہ میں نیواں میرا مرشد چاہ اچھا دے سنگ لائی میں نیواں میرا مرشد چاہ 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 اچھا دے سنگ لائی سب کے جان اچھا کولو سب کے جان اچھا کولو جنانی نال نبائی سب کے جان اچھا کولو سب کے جان اچھا کولو عدل کرے تے تھر تھر کامر عدل کرے تے تھر تھر کامر عدل کرے تے تھر تھر کامر اچھا شانہ والے عدل کرے تے تھر تھر کامر اچھا شانہ والے فضل کرے تے بخشے جاور دونوں ہاتھ اٹھائیے ذرا کوئی ہاتھ نیچے نہ رہے قبولیت کا ٹائم اٹھائیے اور کہیے فضل کرے تے بخشے جاور فضل کرے تے بخشے جاور فضل کرے تے بخشے جاور میں ورگے مکالے فضل کرے تے بخشے جاور چنگ مند سجنا کو لو چنگ مند سجنا کو لو چنگ مند سجنا کو لو سواری ہو جاندی یار جراندہ گلہ نہیں کر دے یار جراندہ گلہ نہیں کر دے اصل پری تجھنا دی یار جراندہ گلہ نہیں کر دے یار جراندہ گلہ نہیں کر دے ٹر گئے یار محبتوں والے ٹر گئے یار محبتوں والے ٹر گئے یار محبتوں والے تو لے گنا لئیہا سے ٹر گئے یار محبتوں والے تو لے گنا لئیہا سے دل لگدا یار محمد دل لگدا یار محمد جائے تیرے پاسے دل لگدا یار محمد آخری شعر سنیے تو شہزاد بھائی نے اس دن محفل میں سنا تھا اور مجھے حکم کیا کون ہاتھ اٹھائے گا مرشد کے قدموں میں بیٹھنے والوں کوئی ہاتھ آج نیچے نہ رہے اور اس دعا میں شامل ہو جائے نہیں کہہ رہا دونوں ہاتھ اٹھانے کہیں گے بھائی بیان دے دردی ہو دے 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 تے بھائی بیان دیا بابا بھائی بیان دے دردی ہو دے تے بھائی بیان دیا بابا باپ سے راندے تاج محمد باپ سے راندے تاج محمد ماما ٹھنڈیاں چھاں باپ سے راندے تاج محمد ماں میرے تے مک دے پیکے ماں میرے تے مک دے پیکے تے پیو میرے گھر ویلا ماں میرے تے مک دے پیکے تے پیو
عمر کر ویلا شال مرن نویر کسے دے شال مرن نویر کسے دے اجڑ جنازے میلا شال مرن نویر کسے دے آخر صدا لے یار حوالے رم دے کون ہاتھ اٹھا کے کہے گا لے یار حوالے رم دے میل چار گنا دے لے یار حوالے رم دے تو میل چار گنا دے اس دن عید مبارک ہو سے اس دن عید مبارک ہو سے جس دن شیر ملا گے اس دن عید مبارک